السلام علیکم میں سعید خان تساں دے ٹریول یوٹیوب چینل وٹھو ٹی وی تے دوستو اسیں اج کھڑے بہاولپور شہر وچ تے اے اساں نسری آئے تے کچھ بوٹے گننے پئے کوئی انبا نے گننے تے کوئی نیبو گننے تے تساں سارے نال راسو انشاءاللہ لگ تے اے پاسے دا پودے دکھنے پئے بعد سارے نال راس ہو جن دوستاں سارے چینل کو سبسکرائب نہیں کیتا او سبسکرائب کرے سن مزید اسا تو کو بوٹیاں لکھے نے جڑے گن دے پے اے دور تو مہنگے لئی کھڑے سا کو صحیح صحیح دس دوستو اے مالٹے پین انار دے پودے دوستو انار سارے پودے پہن بھائی ਇਹ ਸਾਰੇ ਪੌਦੇ ਨਾਲ ਰੋਡ ਚੱਲਦਾ ਜੀ ਇਹ ਸਾਰੇ ਫੁੱਲ ਇਹ ਫੁੱਲਾਂ ਦੇ ਪੌਦੇ ਹੁੰਦੇ ਜੀ दोस्तो से बूटे किधे से ए दो बूटे आंब दे ये पौधे किधे से इना कोड माइन ते लेस ते वक्त को दूसरी वीडियो दिखे सु आज दी वीडियो सारी पूरी थई गई अल्लाह हाफिज़।